خطاب فرما رہے ہیں قاری احمد حسن ساجد صاحب حافظہ اللہ تعالی۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله والذين آووا ونصروا أولئك هم المؤمنون حقا لهم مغفرة ورزق كريم أو كما قال الله تعالى في مقام آخر والطيبات للطيبين والطيبون للطيبات أولئك مبرؤون مما يقولون لهم مغفرة ورزق كريم جڑا غق نہیں ماندا حیدر نوں او دین یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لائن تے نہیں آیا جڑا راز عمر دا منکر ہے او بشر دے دین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک تاں ود سچ زمین تے نہیں آیا مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زی وقار سامعین و سامعات ماشاءاللہ اج دی تقریب سعید تقسیم اسناد تکمیل قرآن پاک دے سلسلے دے اندر تو صحباب دے اس عظیم ادارے دے اندر جن طلباء نے اپنے سینیاں دے اندر قرآن پاک محفوظ کیتا اس ادارے دے اساتذہ معاونین انتظامیہ اور بالخصوص محترم پروفیسر ڈاکٹر محمود احمد صاحب اور اہل گاؤں اور انہاں دے تمام ساتھی محترم بھائی ڈاکٹر وقاص احمد صاحب دیگر رفقا اللہ رب العالمین سب دی محنت کوشش کاوش اپنی بارگاہ دے اندر شرف قبولیت نہ نوازے۔ میرے تو قبل وکیل کتاب و سنت عظیم سکالر حضرت علامہ پروفیسر ڈاکٹر عبدالرزاق ساجد صاحب حافظہ اللہ تعالی بڑا جاندار شاندار خطاب فرما چکے، اور اسی طرح قرآن و سنت دی کستوری
حضرت علامہ مولانا حافظ محمد یوسف سروری صاحب حافظہ اللہ اسٹیج کی زینت نے، اور فضیلت الشیخ ولی الرحمن حضرت مولانا ابو نعمان بشیر احمد صاحب حافظہ اللہ تشریف فرما۔ اللہ رب العالمین سب دی حاضری اپنی بارگاہ دے اندر شرف قبولیت نال نوازے۔ قرآن پاک دے دو مقامات تو تساں باپ دے سامنے تلاوت کرن دی شہادت حاصل کی تھی۔ اللہ تعالیٰ نے ان دونوں آیات دے اندر ایک مشترک چیز بیان فرمائی ہے۔ ایک آیا مبارکہ دے اندر نبی پاک علیہ السلام دے اصحاب دا ذکر ہے، اور ایک آیا مبارکہ دے اندر نبی پاک علیہ السلام دے اہل بیت دا ذکر ہے۔ ہر مومن مسلمان واسطے ضروری ہے کہ نبی پاک علیہ السلام دے صحابہ دا بھی احترام کرے اور آپ دے اہل بیت دا بھی احترام کرے۔ صحابہ او عظیم لوگ نے، مسند احمد دی حدیث ہے، سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرمایا کردے سن، اللہ تعالیٰ نے کائنات دے لوگاں دے دلاں نو ویکھیا، ساری کائنات دے لوگاں دے دلاں دے دروں سب تو خیر والا دل اللہ رب العالمین نو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا نظر آیا۔ اللہ تعالیٰ نے نبوت اور رسالت واسطے نبی پاک دا انتخاب فرمایا۔ پھر رحمت کائنات علیہ السلام دے بعد اللہ تعالیٰ نے لوگاں دے دل ویکھے، ساری کائنات دے لوگاں دے دلاں وچوں سب تو زیادہ خیر والے جڑے دل نظر آئے وہ محمد پاک دے صحابہ دے نظر آئے۔ فَجَعَلَهُمْ وُزَرَاءُ نَبِيِّهِ، اللہ تعالیٰ نے صحابہ نو اپنے نبی دے وزراء بنا دیتا، اور صحابہ وہ عظیم لوگ نے جنہ دے بارے رحمت کائنات نے فرمایا لا تسبوا صحابی، میرے صحابہ نو برا نہ کہو۔ جڑا صحابہ دے بارے مندے بول دے، صحابہ دے بارے تان زنی کر دے، زبان درازی کر دے، رحمت کائنات نے فرمایا فعلیہ لعنت اللہ والملائکہ والناس اجمعین، فرمایا او دے تے اللہ دی بھی لعنت، اللہ دے فرشتیاں دی بھی لعنت، تے ساری کائنات دے لوگاں دی بھی لعنت۔ صحابہ دے بارے اپنے دل اور اپنیاں زبانہ صاف رکھنیاں نے۔ اسی طرح نبی پاک علیہ السلام دے اہل بیت وہ عظیم لوگ نے جنہ دے بارے نبوت والی زبان نے فرمایا والذی نفسی بیدہ، رحمت کائنات فرما دینے میں نے قسم میں اس ذات دی جدے ہاتھ دے اندر محمد صلی اللہ علیہ وسلم دی جان ہے، فرمایا اس بندے دا ٹھکانہ جہنم ہے جدے دل دے اندر میرے اہل بیت دا بغض ہے۔ پتہ چلیا ہر مومن دے دل دے اندر صحابہ دا احترام بھی ضروری ہے، اہل بیت دا احترام بھی ضروری ہے۔ میرا کو 4-5 دن تو گلا متاثر ہے، میں درخواست کیتی سی ڈاکٹر صاحب کو میں نے اجازت دے دیو، انہاں کیا تسی آجو اسٹیج تے بیٹھ کے چلے جو، میں انشاءاللہ بس جڑیاں 2 ایتاں پڑھیاں نے انہاں دا ترجمہ کر کے میرے ذمہ جڑا عنوان لگایا گئے او دا تھوڑا جا حصہ بیان کر کے انشاءاللہ اجازت چاہاں گا۔ پہلی آیا مبارکہ جدے اندر صحابہ دا ذکر ہے، اللہ فرماندے نے اعوذ باللہ من الشیطان الرجیم والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لہم مغفرۃ ورزق کریم، فرمایا او لوگ جڑے ایمان لے کر کے آئے، ایمان بڑے سارے لوگاں نے لے کر کے آندے، لیکن صحابہ اور ساڑھے ایمان دا فرق ہے، صحابہ نے ایمان لے آندے تے سونے محمد پاک دا مکھڑا ویک کے لے آندے، اور ایڈے ذات دی بات ہے اسی ساری زندگی تلاوتاں عبادتاں حج عمرے کر دے رہیے، نبی پاک دے صحابہ دے اس عمل نو نہیں پہنچ سکدے جڑا صحابہ نے نبی پاک دا چہرہ ویک کے کلمہ پڑھیا۔ اس صحابہ واسطے اعزاز ہے، صرف اس امت دے اندر اے اعزاز صحابہ دے نصیبہ دے اندر، اور جنہیں نبی پاک دا چہرہ ایمان دی حالت دے اندر ویکھ لیا اللہ نے او دیتے جہنم دی اگنو حرام کر دیتا۔ صحابہ ایمان لے کر کے آئے، پھر اپنا ایمان بچان واسطے
اللہ فرماتے نے وہاجروا انہاں ہجرتاں کیتیاں اپنے گھر دی قربانی دیتی اپنے بیوی بچیاں دی قربانی دیتی اپنے وطن دی قربانی دیتی وہاجروا عام مسلمان دے بارے فرمانے نبی پاک نے فرمایا جڑا بندہ اپنے ایمان بچان واسطے اللہ دے رستے دے اندر ہجرت کر دے اللہ تعالیٰ انہوں گناہاں وچوں انج پاک کر دیندے جویں اج ہی ماں دے پیٹ دے اندروں پیدا ہوئے صحابہ او عظیم لوگ نے جنہ ہجرت کی تھی تے میرے پیغمبر دے کہن تے کی تھی والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ کلا ایمان نہیں لے آندا کلی ہجرت نہیں کی تھی بلکہ اللہ دے رستے دندہ نکل کر کے جہاد کیتا علیہ کلمت اللہ واسطے کفار نال ٹکرا گئے اور اللہ دی قسم صحابہ اپنے جسماں دے ٹکڑے ٹکڑے کروا لے لیکن دین نال بے وفائیاں نہیں کیتیاں اگے اللہ فرما دے نے والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا فرمایا او لوگ جنہ جگہ دیتی تے مدد کی تھی پہلے مہاجرین دا ذکر ہو رہا سی پھر اللہ تعالیٰ نے انصار دا ذکر کیتا فرمایا اے لوگ جنہ جگہ دیتی تے مدد کی تھی پامیں انصار خون پامیں مہاجر خون اللہ فرما دے نے اولئک هم المؤمنون حقا یہ سارے سچے مومن نے گاڑ کے بولو صحابہ سارے سچے اچھی بولو صحابہ سارے سچے مومن نے اور اللہ تعالیٰ نے ساریاں دے بارے فرمایا کلم وعد اللہ الحسنہ ساریاں دے نال اللہ تعالیٰ نے اللہ تعالیٰ دے اچھائی دے وعدے نے اور کیڑے وعدے نے فرمایا وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ومساکن طیبتا فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم فرمایا ساڑھے انہاں مومنات مومنات یعنی صحابات صحابیات نل وعدے نے کادے فرمایا جنت دے باغات دے اور جنت دے اندر انہاں واسطے ایسیاں کوٹھیاں تے بنگلے تیار کیتے نے ومساکن طیبہ جڑے انہاں دے من پسند ہونگے صحابہ زمین تے چل دے پھر دینے اللہ رب العالمین نے انہاں دیاں کوٹھیاں جنت دے اندر بنا دیتیاں نے نبی پاک نے فرمایا میں ویکھیا جنت دے اندر ایک بڑا خوبصورت سونے دا محل ہے میں نو محل بڑا اچھا لگیا میں پوچھیا ایک کدا محل ہے میں نو دسیا گیا سونیوں اے تواڈے عمر دا محل ہے صدقے جاواں صحابہ او عظیم لوگ نے جڑے زمین تے چل دے پھر دینے اللہ نے انہاں دیاں جنت دے اندر کوٹھیاں تے محل تعمیر کر دیتے نے فرمایا وَمَسَاكِنَ طَيِّبَةً فِي جَنَّاتِ عَدْنٍ فرمایا انہاں واسطے جنت دیاں کوٹھیاں تیار نے او دے اندر ہمیشہ ہمیشہ رہن گے اور سب تو بڑی بات وَرِضْوَانٌ مِّنَ اللَّهِ اکبر اللہ دی رضا سب تو بڑی بات ہے صحابہ واسطے رب دا اعلان ہے رضی اللہ عنہم ورضوان رب انہ تے راضی اے رب تے راضی ذالک هو الفوز العظیم فرمایا انہ واسطے بڑی بڑی کامیابی ہے ایتھے اللہ فرماتے ہیں اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم فرمایا اسی انہاں نو معاف بھی کر دیتے تے انہاں واسطے جنت دے رزق کریم دا انتظام بھی کر دیتا ہے صحابہ او عظیم لوگ نے جنہ دی کامیابی دا تذکرہ اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک دے اندر کیتا تقریباً 767 آیات نے صحابہ دے ایمان دے بارے صحابہ دی تلاوت دے بارے صحابہ دی عبادت دے بارے صحابہ دی سخاوت دے بارے صحابہ دے جہاد دے بارے صحابہ دی استقامت دے بارے صحابہ دے ایمان دے بارے اللہ دی قسمیں دنیا کائنات دے اندر سب تو زیادہ اگر کو وفادار ساتھی نظر آنگے وہ میرے محمد پاک دے ساتھی نے جنہاں نو صحابہ کیا جاندے وہ عظیم لوگ نے جڑے دنیا تے چل دے پھر دے نے جنتیاں کوٹھیاں تیار نے اسی طرح اہل بیت وہ عظیم لوگ نے جنہ دے بارے اللہ تعالیٰ نے سورہ نور دے اندر اعلان کیتا میرے پیغمبر دی ایک بیوی دے کردار دے بارے مدینے دے منافقہ نے گلہ کیتیاں رحمت کائنات
اپنے صحابہ دے اندر تشریف فرما نے آپ فرماندے نے میرے صحابہ مینوں میرے اہل بیت دے بارے مشورہ دیو مختلف صحابہ نے مختلف مشورے دیتے نبی پاک دیاں نظراں حضرت فاروق اعظم تے جمیاں آپ فرماندے نے عمر تو دس تیرا عائشہ دے بارے کی مشورہ ہے اللہ دی قسم سیدنا عمر بولے اما عائشہ دے دفاع دے اندر بولے اما عائشہ دی عزت واسطے بولے بول کر کے کہندے نے سبحانک ھذا بہتان عظیم نبی پاک علیہ السلام اتھوں اٹھے نے ماں عائشہ دی چار پائی تے جا کے بیٹھے فرمایا عائشہ ان اتممتی بذنب فاستغفری من اللہ تعالی کوئی گل نہیں غلطی ہو جاندی ہے گناہ ہو جاندے اگر کوئی غلطی ہو گئی ہے رب کو معافی مانگ لے اللہ معاف کرنے والے ماں عائشہ نے رب نل کالا ملا لیاں فرماندیاں نے میرے دکھ دی کڑیے وے میرے غم دی کڑیے وے مینوں حضرت یعقوب علیہ السلام دا نام ہی بھول گیا فرمان لگیاں میں کہنیاں میرا معاملہ حضرت یوسف علیہ السلام دے والد والا معاملہ کالا رب نل ملا دیتیاں فرماندیاں نے جدوں میں اللہ دے کے اپنی درخواست دائر کی تھی میں نو یقین سی اللہ میری صفائی ضرور محمد پاک نو دسے گا لیکن اے نہیں سی لگدا کہ اللہ میری شان دے اندر میری برات دے اندر میری تطہیر دے اندر قرآن پاک دی آیات نازل کرے گا اللہ نے قرآن نازل فرمایا ولولا اذ سمعتموہ قلتم ما یکون لنا ان نتکلم بہذا سبحانکا ھذا بہتان عظیم کلی ماں عائشہ دی پاکیزگی تے طہارت نازل نہیں کی تھی بلکہ اللہ تعالیٰ نے ایک لا بڑھا دیتا ایک قانون بڑھا دیتا ایک آرڈیننس جاری کر دیتا فرمایا الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون لہم مغفرۃ ورزق کریم فرمایا گندیاں عورتاں واسطے گندے مرد گندیاں مرداں واسطے گندیاں عورتاں پاک عورتاں واسطے پاک مرد پاک اور مرداں واسطے پاک عورتاں رب دسنا چاہتے نے میرا محمد بھی پاک میرے محمد دیاں بیویاں بھی پاک اللہ اس قدر اللہ تعالیٰ نے نبی پاک دے گھرانے دا دفاع کیتا نبی پاک دی زوجہ محترمہ دی برات دے اندر 17 آیتاں قرآن پاک دیاں نازل فرمائیاں اور فرمایا اولئک مبرؤون مما یقولون فرمایا اے لوگ جو بھی گلاں کر دینے عائشہ انہاں ساریاں گلاں تو بری ہے نال اللہ تعالیٰ نے جڑی گل صحابہ دے بارے آکھی سی او میرے پیغمبر دے کرانے دے بارے بھی فرمائی لہم مغفرۃ ورزق کریم فرمایا اسی انہاں نو معاف بھی کر دیتا ہے تے انہاں واسطے جنت دے رزق کریم دے انتظام بھی کر چھڈے نے صحابہ دا احترام بھی ضروری ہے اہل بیت دا احترام بھی ضروری ہے جڑا بندہ صحابہ اہل بیت دا احترام نہیں کردا وہ بندہ بے ایمان ہے بے حیا ہے کیونکہ صحابہ دین دی اساس نے صحابہ دین دی بنیاد نے صحابہ اے دین دی اساس نے اگر دین اسلام سچا ہے پھر صحابہ سچے نے سارے دین نو ساڑھے تک پہنچان والے کون نے بولو کون نے اچھی بولو کون نے ایک باری بول کے وکھاؤ کون نے ساڑھے تک دین پہنچان والے کون نے نبی پاک دی ایک ایک بات ساڑھے تک پہنچان والے کون نے اگر صحابہ مشکوک نے ماد اللہ تے پھر دین بھی ساڑھا ایمان ہے ساڑھا دین بھی سچا تے صحابہ بھی سچے اسی طرح اہل بیت وہ عظیم لوگ نے جنہ دے بارے قرآن کہندے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا فرمایا اللہ نے ارادہ کر لئے نبی دے گھرانے تو ہر قسم دی لغویات نو دور کر دیتا دے انہاں نو پاک کر دیتا دے کمال دا پاک کرنا صحابہ بھی عظیم لوگ نے اہل بیت بھی عظیم لوگ نے اللہ سانو انہاں عظیم لوگاں دے کردار نو اپنان دی توفیق عطا فرمائے بڑے سارے فضائل نے صحابہ دے
بڑے سارے فضائل نے اہل بیت دے، انشاءاللہ ضرور کسی موقع تے بیان کرانگے۔ اللہ حاضری قبول فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔